بسم الله الرحمن الرحيم. إننا وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبه نستعين وهو خير ناصر ومعين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم ساڈی گفتگو امامت دے ضمن وچ امام علی علیہ الصلوۃ والسلام تو بعد باقی آئمہ معصومین علیہ السلام دی امامت دے بارے ہو رہی آئی. در حقیقت اسیں او دلیلاں ذکر کر رہے سے کہ جنہاں دے ذریعے امام علی علیہ الصلوۃ والسلام تو بعد امام حسن علیہ السلام تو لے کے تے امام مہدی اجل اللہ تعالی فرجہ الشریف تک سب آئمہ دی امامت تے دلیلاں پیش کرن واسطے. پہلی دلیل تواڈی خدمت دے وچ عرض ہوئی کہ او صفات کہ جیڑیاں ایک امام اور ایک رہبر دے بارے ذکر کیتیاں ویندیاں، اگر اسیں نگاہ کریے تو او صفات فقط اسن انہاں ہستیاں دے وچ نظر آندیاں، اس وجہ تو کہ عصمت دے مالک فقط اے ہن، علم لدنی فقط اے رکھ دین، منصوص من اللہ فقط این. دوسری دلیل عرض ہوئی آئی کہ پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم نے نہایت ہی صراحت اور وضاحت دے نال اے فرمایا کہ میرے خلفاء، میرے جانشین اور میرے وصی اور اوصیا بارہ این. اس تے بھی مفصل گفتگو تواڈی خدمت دے وچ ہو چکی. پھر تیسری دلیل عرض ہوئی کہ جدوں پیغمبر اسلام دی روایات دی روشنی دے وچ سارے ائمہ دی امامت ثابت ہو گئی، تو ہن ہر امام اگر بعد والے امام دی بشارت دیندا ہے، پیشن گوئی کریندا ہے، تا او بعد والا امام بھی کہ ہو سی وصی رسول اور امام معصوم ہو سی. چوتھی دلیل جیڑی ہن تواڈی خدمت وچ عرض کرنی او اے ہے کہ اگر کوئی آخدا کہ نہیں جی میں تاں ایک گل تو راضی نہ ہوندا، ایک دلیل تو راضی نہ ہوندا، تو دیکھو کل بھی عرض کیتا ہے روایات کئی موجود ہیں، متعدد روایات موجود ہیں، اور اس نو اس زاویے نال دیکھو کہ جس طرح قرآن مجید دی بعض آیات بعض دوسری آیات دی تفسیر کر دیاں، پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین بھی بعض فرامین بعض دوسرے فرامین دی تفسیریں. ایک حدیث کی جڑی معروف ہے تو سب ہی سنی، اسب ہی سنی، اور متعدد حدیث دیاں کتاباں دے وچ ذکر ہوئی، سنی بھائیاں نے بھی ذکر کیتی اپنی حدیثی کتاباں دے وچ، اور شیعہ دی حدیثی کتاباں دے وچ بھی بہت زیادہ موجود ہے. وہ ہے حدیث ثقلین، کہ جس کا کوئی بھی انکار نہیں کر سکتا، نہ سنی اور نہ ہی شیعہ. اور یہ وہ حدیث ہے کہ جڑی پیغمبر اسلام نے مختلف مقامات تے اور مختلف اوقات دے وچ حدیث بیان کیتی ہے. اہل سنت دے امام احمد بن حنبل اپنی کتاب مسند احمد دی جلد نمبر 8 دے صفحہ نمبر 138 تے اس حدیث نو بیان کریں دین، کہ اس جلد دے اس صفحے تے حدیث نمبر 21634 نمبر حدیث مسند احمد بن حنبل دے وچ. اور نہ فقط اس کتاب وچ بلکہ اہل سنت بھائیوں دی باقی کتاباں وچ، جس طرح صحیح ترمذی دی جلد 5 صفحہ 328 جیڑی بیروت تو چاپ ہوئی ہے، اسی طرح تفسیر ابن کثیر کہ جیڑی
अहयाउल कुतुबुल अरबिया मिस्र तो चाप हुई दी चौथी जल्द सफ़ा नंबर 113 ते। इसी तरह मसाबी हुसन्ना लिल बगवी कि जिड़ी काहिरा मिस्र तो चाप हुई है इधे सफ़ा नंबर 204 ते। जामिल उसूल ले इबन अल असीर कि जिड़ी मिस्र दी चाप है इधी जल्द एक दे सफ़ा नंबर 187 ते। मिशकातुल मसाबी जिड़ी दमिश्क दी चाप है इस दी जल्द नंबर 3 दे सफ़ा नंबर 258 ते। और कई होर मुतअद्दिद अहले सुन्नत भाइयों की किताबों के कि जिन्हों का जिक्र करना बहुत लंबा हो जा सी, इन तमाम हदीसी किताबों के पैगंबर इस्लाम सल्लल्लाहु अलैहि वसल्लम तो नकलशुदा यह हदीस मौजूद है। अन जैद साबित तो यह हदीस है। काला जैद साबित ने आख्या काला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पैगंबर इस्लाम ने फरमाया इन्नी तारिकुन फीकुम खलीफतैन किताबुल्लाह हबलुम ममदूदुम मिनस समाए इलाल अर्ज कि मैं तुहाडे दरमियान अपने दो खलीफा दो रहबर और अपने दो जानशीन और रहनुमा छोड़ के जा रहा कि उन्हां दे विचों एक अल्लाह दी किताब है कि दरवाके ए ओ अल्लाह दी रस्सी है कि जेड़ी आसमान तो लैके जमीन तक है यानी अल्लाह दी तरफों नाजिल होइए इस उम्मत मुहम्मदी दे वास्ते। व इतरती अहलु बैती और ओ दूसरा मेरा जानशीन मेरा दूसरा खलीफा मेरा दूसरा वसी ओ मेरी इतरत अहले बैत फ इन्नहुमा लन यफ्तारिका हत्ता यरदा अलियल हौज और ए एक दूसरे तो जुदा न हो सन मगर ए के हौज कौसर ते मेरे कोल पहुँचा सन। ए हदीस सब दी मुतफिका हदीस है जिमें अर्ज किया ही कल कि इसी हदीस के बारे बाज़ किताबों के सकलैन का जिक्र है जिस तरह इस जगह ते खलीफतैन का जिक्र है। और इस हदीस की एक अहम खसूसियत यह है कि इस हदीस के खलीफतैन का लफ्ज़ आया पैगंबर इस्लाम ने बहुत सराहत दे नाल आख्या कि मेरे तो बाद मेरे खुलाफा मेरे जानशीन और मेरे रहबर तुहाडे दो चीज़ां एक कुरान और एक मेरी इतरत है अहले बैत। और ये ऐसी हदीस है जिस तरह अर्ज होया न शिया जुठला सकदा और ना ही सुन्नी जुठला सकदा। बस ये हदीस वाजह तौर पर दस रही कि पैगंबर इस्लाम दे जानशीन इतरत अहले बैत हैं वो इतरत अहले बैत जेडे मासूम हैं जेडे कुरान तो जुदा नहीं हो सकते क्योंकि कुरान भी मासूम है और अगर कोई गैर मासूम होवे कुरान और उसका जोड़ कोई नहीं। जबकि पैगंबर इस्लाम फरमा रहे मेरी इतरत आहले बैत और कुरान एक दूसरे तो जुदा होने वाले नहीं हैं। बस जिस तरह कुरान मासूम है इसी तरह अहले बैत भी मासूम हैं। इसी ज़िम्न में दूसरी रिवायत हज़रत अबू ज़र गफ़ारी रज़ी अल्लाह अन्हो तो कि जिन्हों के बारे पैगंबर इस्लाम ने फरमाया कि जनाब अबू ज़र गफ़ारी ऐसे सिद्दीक और ऐसे सच्चे इंसान हैं कि इन्ना तो वध के किसी शख्स से आसमान ने साया नहीं किया और जमीन ने उसनु चाया नहीं जेड़ा अबू ज़र गफ़ारी तो ज्यादा सच्चा हुए। तबारक इस्मुक या मन ला शरीक लहू वमन उनादीही फी सिर्री वफी अलनी। इस हदीस नु अहले सुन्नत भाइयों के बहुत वड्डे आलिम ज़हबी ने अपनी किताब दे विच नकल किया मीज़ान उल एतदाल फी नकद रिजाल इस किताब की जिल्द नंबर 2 दे सफ़ा नंबर 272 ते। काला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जनाब अबू ज़र गफ़ारी फरमा रहे पैगंबर इस्लाम ने फरमाया अलीयुन व ज़ुर्रियतुहु यख्तमून अल औसिया इला यौमिल क़ियामा कि अली और ज़ुर्रियत अली औलाद अली मेरे ओ वसी और जानशीनन जेड़े क़यामत तक हैं। ज़हबी ने जदों इस हदीस नू वेख्या और जदों तमाम कोशिशों के बावजूद इस हदीस नू ज़ईफ़ करार नहीं दे सकया
تو اس ٹائم عجیب ہتھ کنڈا استعمال کیتا، آکھے چونکہ اس حدیث نو نقل کرن والے راویاں دے وچ دو ایسے راوی موجود ہیں کہ جڑے شیعہ ہیں، لہذا آکھدا فہازان دالان علی کذب ہی و رفض ہی، اے دو راوی کیڑے کیڑے؟ ایک حسن بن محمد عنوی یا غنوی اور دوسرے ابراہیم بن عبداللہ. آکھدا اے دو چونکہ شیعہ ہیں، اے دو جھوٹے ہیں، اور اے اتنی بے ڈھنگی دلیل اس نے پیش کی تھی کہ علماء حدیث محدثین انہاں دی نظر دے وچ اس دلیل دی کوئی اہمیت اور کوئی حیثیت ہی نہیں، کہ ایک حدیث نو فقط اس وجہ تو رد کیتا جا رہا کہ اس دے راویاں دے وچ دو شیعہ ہیں، در عین حال کے اہل سنت بھائی اپنی کتاباں دے وچ کتنے شیعہ راویاں دیاں روایات نو قبول کریں دین، کیوں؟ اس وجہ تو کہ مورد اعتماد ہیں. اسی طرح خود شیعہ دی حدیثی کتاباں دے وچ کتنے اہل سنت محدثین اور راویان دی حدیثاں نو قبول کیتا ویندا، اس وجہ تو کہ وہ قابل اعتماد ہیں. لہذا زہبی دا اے فعل، زہبی دا اے کردار اور زہبی دی اے دلیل بالکل بے اہمیت اور بے ارزش ہے، اور اس دی تمام کوششاں دے باوجود وہ اس حدیث نو تخریب نہیں کر سکیا. تیسرا نقطہ کہ جڑے آکھ دین کہ کس طرح پتہ لگے کہ اوصیاء رسول اللہ اے ہی ہستیاں گوش گزار تواڈی خدمت دے وچ کر رہے ہیں، کہ او ہستیاں جنہاں دا ذکر پیغمبر اسلام نے اپنی متعدد روایات دے وچ کیتا، انہاں ائمہ معصومین علیہ السلام نے مختلف مقامات تے اپنی ولایت، اپنی امامت اور اپنی وصایت جانشینی رسول اللہ دا اعلان کیتا اور دسیا کہ اے حق ساڈا ہی، لیکن ساڈا اے حق غصب کر لیا گیا. امام سجاد، امام زین العابدین علیہ الصلوۃ والسلام دی معروف دعاواں دی کتاب صحیفہ سجادیہ، اودی دعا نمبر 48 دے وچ امام علیہ السلام اے جملہ فرمائندے ہیں، اللہم ان ھذا المقام لخلفائک و اصفیائک و مواضع امنائک فی الدرجۃ الرفیعہ التی اختصصتہم بہا قد ابتزوہا، کہ اے اللہ اے مقام امامت اے تیرے خلفاء واسطے آئی، اے تیرے برگزیدہ بندیاں واسطے آئی، اے تیرے دین دے امین بندیاں دا مقام آئی، اتنا بلند مقام کہ جنوں تو انا اپنے خلفاء اور اپنے برگزیدہ بندے واسطے خاص کر دیتا ہے، لیکن ان ھذا المقام قد ابتزوہا، لیکن اے مقام انہ کولو غصب کر لیا گیا، انہ کولو لے لیا گیا، انہ کولو خس لیا گیا. اسی طرح اصول کافی جلد 2 صفحہ نمبر 23 تے ایک معتبر روایت ہے عمر ابن حریص تو، کہ او آئے امام صادق، امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام دے کول، اور قدیم زمانے دے وچ یہ آئی کہ لوگ آندے ہیں آئمہ کول اپنے اعتقادات پیش کریں دے ہیں تاکہ آئمہ دسن کہ آیا اس دا عقیدہ ٹھیک ہے یا نہیں ہے، اور اگر کوئی غلطی ہے تو دی اصلاح کرن. عمر ابن حریث امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام کول آیا اور اللہ دی وحدانیت دا دسیا، پیغمبر دی رسالت دا دسیا، معاد اور قیامت دے بارے دسیا اور ہور چند فروعات دین دے بارے دسن تو بعد پھر سب آئمہ دی امامت دا اظہار کیتا. امام صادق علیہ السلام نے فرمایا، خطاب کر کے عمر ابن حریث نو، یا امر ھذا واللہ دین اللہ و دین آبائی الذی ادین اللہ بہ فی السر والعلانیہ، کہ اے امر ابن حریث، اللہ دی قسم جڑا تو بیان کیتا اے اللہ دا دین ہے، اے میرے پاک و پاکیزہ آبا و اجداد دا دین ہے، اور اسی دین دے ذریعے میں خلوت وچ بھی اور جلوت دے وچ بھی اللہ دی عبادت کرے نا. یعنی ائمہ معصومین علیہ السلام نے اپنی اس امامت دا اظہار بھی کیتا اور قبول بھی کیتا کہ اسی امام ہاں. اسی طرح او خط کے جڑا
امام رضا علیہ الصلوۃ والسلام نے مامون دے آکھن تے لکھیا، اس دے وچ اللہ دی وحدانیت دی گواہی دین تو بعد، پیغمبر اسلام دی رسالت دی شہادت دین تو بعد فرمایا وَأَنَّ الدَّلِيلَ بَعْدَهُ، پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد رہنما، رہبر، وصی اور انہاں دے جانشین، وَالْحُجَّتَ عَلَى الْمُؤْمِنِينَ، اور مؤمنین تے حجت، وَالْقَائِمَ بِأَمْرِ الْمُسْلِمِينَ، اور مسلمانہ دے امور نو چلان والے، وَالنَّاطِقَ عَنِ الْقُرْآنَ، اور قرآن ناطق، قرآن دیاں گلاں دسن والے، وَالْعَالِمَ بِأَحْكَامِهِ، اور قرآن اور دین دے احکام نو جانن والے، اخو ہو و خلیفت ہو، او پیغمبر دے بھائی، پیغمبر دے خلیفہ، و وسیع ہو، پیغمبر دے وسیع، و ولی ہو، اور پیغمبر دے ولی، والذی کان منہ بمنزلت ہارون من موسیٰ، اور او ہستی جنہ دی نسبت پیغمبر نال ہوئی ہے کہ جیڑی جناب ہارون موسیٰ دے نال آئی، او کون؟ علی ابن ابی طالب علیہ السلام، امیر المؤمنین و امام المتقین. اگر پیغمبر تو بعد کوئی وسیع اور کوئی جانشین پیغمبرن، اے تمام صفات ذکر کرن تو بعد آکھیا او علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلامن، کہ جڑے مومنہ دے امیرن اور متقیاں دے امامن. پھر آکھیا و بعدہ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، یعنی بعد وچ ہک ہک امام دا نام لے کے ذکر کیتا کہ انہاں تو بعد جناب حسن ہو، جناب حسین ہن، کہ جڑے جوانان جنت دے سردار ہن. ثم علی ابن الحسین زین العابدین، ثم محمد ابن علی باقر علم النبیین، ثم جعفر ابن محمد الصادق وارث علم الوسیین، ثم موسی ابن جعفر القاسم، ثم علی ابن موسی الرضا، ثم محمد ابن علی الجواد، ثم علی ابن محمد الہادی، ثم الحسن ابن علی العسکری، ثم الحجۃ القائم المنتظر صلوات اللہ علیہم اجمعین. امام رضا علیہ الصلوۃ والسلام نے اتھے اوصیائے و جانشینان پیغمبر دا اعلان کیتا اور دسیا کہ اوصیائے پیغمبر این مختلف مواقع تے ائمہ نے ان چیزاں دا اظہار کیتا، اور اسی طرح ہور بھی اس دے وچ دلیلاں موجود ہیں کہ جڑیاں انشاءاللہ اگلے درس دے وچ تہاڈی خدمت دے وچ عرض ہو سن. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ربنا یا ربنا یا ربنا یا ربنا واغفر لنا وارحمنا يا ربنا، ربنا يا ربنا يا ربنا واغفر لنا وارحمنا يا ربنا يا ربنا، ربنا يا ربنا يا ربنا واغفر لنا وارحمنا يا ربنا، ربنا يا ربنا يا ربنا يا ربنا.